نبی پاک نے اپنے امتیاں نو کہا میرے امتیوں فاسبحتم بنعمتہ اخوانا، میرے پیغمبر اس دنیا کائنات واسطے رحمت دا پیغام لے کر کے آئے، لڑائیاں مکان واسطے آئے، اللہ دشمنیاں ختم کرنے واسطے آئے۔ آپ فرماتے ہیں میرے امتیوں بھائی بھائی بن جاؤ، میرے امتیوں بھائی بھائی بن جاؤ۔ ایتھے بھرا بھرا دا دشمن بن گیا، اوتھے نبی پاک دا کہنا من کے آپ نو پہچان کر کے درخت مل گئے نے، پر آج نبی پاک دا امتی اپنے بھراواں نو مل سکیا۔ بس جھنڈیاں لانا ہی نبی پاک دی محبت ہے، بس لائٹاں لانا ہی نبی پاک دی محبت ہے، بس سرکار کی آمد مرحبا کہنا ہی نبی پاک دی محبت ہے، بس نعرے لگانا ہی نبی پاک دی محبت ہے۔ اور ایک پاسے درختاں نبی پاک نو پہچانیا، میرے پیغمبر دی ذات نو پہچان کر کے مل گئے، آج پرا پرا دا قتل کردہ پیا ہے۔ اللہ دی قسمیں میں نو کل پرسوں کسے بندے نے گال سنائی، گجرا والے دے علاقے دے اندر سکے پرا نے اپنے 5 پراواں نو قتل کیتا ہے۔ کنے پراواں نو؟ اے نبی پاک دا امتی ہے تے ربیع الاول دے مہینے وچ قتل کیتا ہے۔ اے رنگ شاہ دے علاقے عرب والے دے علاقے دے اندر میں نے ایک دوست نے گل دسی، سکے باپ نو سکے بیٹے نے دی گردن تے چھری چلا کے اے تن تو سارا علیحدہ کر کے رکھ دیتا۔ اے نبی پاک دے امتی نے کیا ربیع الاول دا پیغام اے ہوئی سی؟ کیا نبی پاک دی آمد دا مقصد اے ہوئی سی جو اسی سمجھیا؟ اے درخت مل گئے نے، کاش مسلمان بھی آپس کے اندر مل جاندے۔ اسی نبی پاک نو پہچانیا نہیں، جے پہچانیا ہوندا تے اج فلسطین دے اندر جو کچھ ہو رہا ہے کدی انج نہ ہوندا۔ بسم اللہ الرحمن الرحیم، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ جو اصول قرآن نے دسے آئے نہیں اصول کوئی ایسے اصول ورگا، چن جنہ بھی بھاویں غسین گویں نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا۔ اور لکھاں پت جائے ماما جہان اندر، کسے پت نہیں جایا بطول ورگا۔ ایک لکھ تے کئی ہزار وچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا امام کل فخر الرسل نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ زیوکار سامعین و سامعات،
بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، واجب الاحترام معززات، مکرمات، پردہ نشین، روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اللہ رب العالمین اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ تعالیٰ شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ ربیع الاول دا مہینہ جس دی اج 15 تاریخ ہے، اس مہینے دے اندر نبی پاک علیہ السلام دی ولادت باسعادت ہوئی، اور اسی مہینے دے اندر رحمت کائنات علیہ السلام اس دنیا دندروں رحلت فرما گئے۔ نبی پاک علیہ السلام دی 63 سال 4 دن دی عمر مبارک، آپ دی زندگی دا ایک لمحہ محبوب علیہ السلام دی زندگی دے تمام ایام، شب و روز، لیل و نہار، رحمت کائنات علیہ السلام دیاں خوشیاں غمیاں ساڑھے واسطے آئیڈیل اور بہترین نمونہ ہے۔ خطبے دے اندر سورہ احزاب دی آیت نمبر 45 اور 46 تو صحاباب دے سامنے تلاوت کرن دی سعادت حاصل کی تھی۔ اس آیا مبارکہ دے اندر، ان آیات دے اندر اللہ رب العالمین نے نبی پاک علیہ السلام دی صفات دا تذکرہ فرمایا۔ غالباً صحیح بخاری کی روایت ہے، سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کو سوال کیتا گیا کہ رحمت کائنات علیہ السلام دیاں او صفات دسیاں جان جڑیاں تورات دے اندر موجود ہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی نے سب تو پہلیاں جڑیاں صفتاں بیان فرمائیاں، وہ اے ہوئی آیات دے اندر جڑیاں اللہ نے بیان کیتیاں نے۔ پہلی آیا مبارکہ دے اندر کہ اللہ نے اپنے نبی نو لوگاں واسطے مبشر خوشخبری سنان والا بنا کے بھیجیا، اور لوگاں نو جہنم دے عذاباں تو ڈران والا بنا کے بھیجیا۔ حضرات اس دنیا تے رہندیاں بطور مسلمان اور انسان اساں بڑیاں چیزاں دی پہچان کر لی۔ کوئی بندہ جنس دا کاروبار کر دے، انہوں جنس دے حوالے نال مکئی، گندم، چاول، دیگر اجناس او دے حوالے نال پوری پہچان۔ اسی طرح کو مارکیٹنگ کر دے، جڑا بھی کام کر دے اس کام دے حوالے نال پوری پہچان رکھ دے تے پھر کاروبار دے اندر بازار دے اندر کامیاب ہوندا ہے۔ دنیا تے رہندیاں انسان نے، مسلمان نے بڑیاں پہچاناں حاصل کر لیاں، لیکن صحیح معنیاں دے اندر نہ رب نو پہچانیاں نہ رب دے رسول نو پہچانیاں۔ اگر صحیح معنیاں دے اندر اسی اللہ اور دے رسول نو پہچانیاں ہوندا تے ساڈے معاشرے دے اندر موجودہ جڑیاں بیماریاں، ساڈے معاشرے دے اندر موجودہ جڑیاں برائیاں نے او نظر نہ آندیاں۔ آج دے خطبہ جمعہ دے اندر میں نبی پاک علیہ السلام دی پہچان دے حوالے نال تو صحاباب دے سامنے چند گزارشات کرنا چاہواں گا۔ دعا کرنا اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت نال اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم
یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ فرمایا نبی جی اساں تانوں شاہد بنا، کٹن ٹھیک کرو، آواز کٹی کٹی یہ ختم کرو، آواز ذرا کھولو، کٹن ختم کرو، بیس بالکل بند کر دیو۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل کر کے نبی پاک دیاں صفات بیان فرمائیاں۔ فرمایا اے نبی جی اساں تانوں شاگرد بنایا، مبشر بنایا، نذیر بنایا، یعنی گواہ بنایا۔ قیامت والے دن اللہ تعالیٰ دے بارگاہ دے اندر، نبیاں دے حق دے اندر اور امتاں دے حق دے اندر نبی پاک نو بطور گواہ پیش کیتا جائے گا۔ مبشر بنایا، خوشخبریاں سنان واسطے نبی پاک آئے، نذیرہ بنایا، لوگاں نو جہنم دے عذاباں تو ڈران واسطے آئے، وداعیا الی اللہ، اللہ وال بلان والے بن کے آئے نبی پاک، وسراجا منیرا، نبی پاک چمک دے ہوئے سورج بن کے آئے۔ رب تعالیٰ نے نبی پاک علیہ السلام دی ذات گرامی تے لفظ سورج تا استعمال کیتا کی معنی؟ ویسے تے مفسرین نے بڑے معنی کیتے نے۔ ایک معنی اے وی ہے جویں آسماناں تے سورج چمکدا اے، ہر ویکھن والا بندہ آسماناں تے سورج نو ویکھ لیندے۔ اللہ دی قسم ایویں نبی پاک علیہ السلام دی سیرت تے صورت کائنات دے لوگاں دے سامنے چمک دی نظر آندی ہے۔ جویں سورج روشن ہے ایویں میرے محمد پاک دی سیرت تے کردار بھی روشن ہے۔ توجہ کرنا، رحمت کائنات علیہ السلام نو پہچانیے، میرے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نو پہچانیے۔ مستدرک علی صحیحین دی روایت سیدنا حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ کو بیان کر دینے، میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن سلام مسلمان ہون تو پہلا یہودیاں تے بڑے وڈے عالم نے نبی پاک دا کلمہ پڑھیا، آپ دے صحابی بن گئے۔ فرماندے نے جدوں اللہ تعالیٰ نے حضرت زید بن سعنہ رضی اللہ تعالیٰ عنہ دنال بھلائی دا ارادہ کیتا، حضرت زید نو دین دی سمجھ عطا کیتی، اپنے اسلام لے آندا۔ حضرت زید خود واقعہ بیان کر دینے، فرمان دینے نبی پاک علیہ السلام دنال میریاں پہلیاں ملاقاتاں ہوئیاں نا، میں پہلی مرتبہ محبوب علیہ السلام دا مکھڑا ویکھیا نا، عرفتو فی وجہ محمد ہی نہ نظر تو ہی نہیں، میں نبی پاک دا مکھڑا ویکھیے پہلیاں نظرہ نبی پاک دے چہرے تے گئیاں نے، میں نبی پاک دیاں علامات نبوت پہچان گیا وہاں۔ صدقے جاواں سونے دا چہرہ کنا کو سونا ہوئے گا۔ نبی پاک علیہ السلام کتنے کو خوبصورت ہونگے۔ زید کہندے نے میں پہلی نظر نبی پاک دا مکھڑا ویکھیا ہے، عرفتہو فی وجہ محمد صلی اللہ علیہ وسلم ہی نہ نظرت الی، بس نبی پاک دا چہرہ ویکھیے تے سونے دیاں علامات نبوت پہچان گیا وا، کیونکہ اے یہودی عالم سن، یہودیاں دے بڑے وڈے عالم سن تے نبی پاک علیہ السلام دی نبوت تے ختم نبوت دیاں علامتاں اللہ نے پہلیاں کتاباں دے اندر بیان کر چھڑیاں۔ صدقے جاواں اللہ تعالی نے سانو او نبی عطا کیتا ہے، او فیصلہ بدیو ایشا مسجد دے اندر آن والیو، ساڈے نصیباں دے کیا کہنے، ساڈے مقدراں دے کیا
کہنے سانو رب نے مرشد عطا کیتے سانو رب نے راہبر اور پیر عطا کیتے جڑے ہلے تک دنیا تے نہیں چھڑائے جنہاں دی عظمت دے تذکرے اللہ تعالی نے پہلیاں کتاباں دے اندر کر دیتے فرماندے نے میں نبی پاک دا چہرہ ویکھیا نا تے رحمت دے کائنات نو پہچان گیا اے ہوئی نے اللہ دے آخری رسول بس دو علامتاں میں نہیں پہچان سکیا جڑیاں پہلیاں کتاباں دے اندر موجود سن ایک تے علامت تے اس پیغمبر دی علامت تے ہوئے گی کہ اس پیغمبر دے غصے تے اس پیغمبر دا حلم غالب آ جائے گا تے دوسری علامت تے ہوئے گی کہ او پیغمبر او دے نال جتنا مرضی کو جہالت نال پیش آئے او پیغمبر صبر تے حوصلے دا مظاہرہ کرے گا فرماندے نے میں نبی پاک دے چہرے تو تے آپ دیاں علامتاں پہچان گیا لیکن دو علامتاں رہ گیا سن ہن میں یہودی ہو کر کے نبی پاک علیہ السلام دے نیڑے نیڑے رہنا شروع کر دیتا نبی پاک دے قریب قریب رہنا شروع کر دیتا واہ سونیا امت دے علماء نو زندگی گزارن دا طریقہ دس دیتے نبی پاک علیہ السلام دے کوڑ کوڑ کون رہ رہے ہیں بولو کون رہ رہے ہیں ایتے ساڑھے اپنے مقتدی ساڑھے لاگے نہیں لگ دے ساڑھے سامعین ساڑھے لاگے نہیں لگ دے ساڑھے رویے دی وجہ کر کے حضرات توجہ کرنا نبی پاک علیہ السلام دے بارے کہنا میں نبی پاک دے نیڑے نیڑے رہن لگ گیا اور توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے میں نبی پاک علیہ السلام دیاں ادوں میں علامتاں پہچاننا چاہنا ماں ایک دن مدینہ پاک دے بازار دے اندر نبی پاک علیہ السلام دے نال میریاں ملاقاتاں ہوئیاں ایک دیاتی بندہ ایک پنڈ تے رہن والا بندہ اپنی سواری تے سوارے میرے پیغمبر نو آ کے کہندے سونیو میں فلاں علاقے دے اندروں آیا ماں اس علاقے دے لوگاں نو میں اسلام دی دعوت دیتی اس شرط تے تسی کلمہ پڑھ کے مسلمان ہوگے اللہ تواڈے رزق دے اندر برکتاں پا دے گا رزق دیاں فراوانیاں ہو جان گیاں او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے کلمہ پڑھن تے بعد انہاں دے حالات ہور تنگ ہو گئے نے ہن انج کرو نا محبوب جی کو معاملت کرو تاکہ انہاں نال تعاون کیتا جائے قریب سیدنا حضرت علی رضی اللہ تعالی کو کھڑے نے کہندے نے سونیو بیت المال دے اندر تے پیسہ کوئی نہیں خزانہ کوئی نہیں کوئی چیز بھی کوئی نہیں ہن زید کہندے نے مینوں موقع مل گیا نبی پاک نو پرکھن دا او دوویں علامتاں پہچانن دا اج میں اپنی تھیلی دے اندروں 80 مسکال نکالے نے اے مسکال عرب دا ایک پیمانہ ہے پیمائش کرن دا ایدا وزن تقریباً 4.25 ماشے یا 4.5 ماشے بن دے نبی پاک نے السلام نو اے 80 مسکال سونے دے دیتے نے میں کہا سونیو انج کرو انہاں مسکال دیاں فلاں باغ دے اندروں کھجوراں خرید کر کے اپنے انہاں مریداں تے امتیاں نو دے دیو تے فلاں دن مینوں واپس کر دینا نبی پاک علیہ السلام نے یہ دیکھو قرضہ لے لیے ادھار کھجوراں لے لیاں نے او کھجوراں لے کر کے اپنے انہاں امتیاں ور روانہ کر دتیاں نے ہن جڑی ڈیٹ تے ہو گئی سی جڑی تاریخ تے ہو گئی سی فرماندے نے او دے اندر 2-3 رہندے سن قرضہ لین دے اندر 2-3 دن رہندے سن تے انج کر کے بازار دے اندر پھر میریاں ملاقاتاں ہوئیاں نا تے میں جناب اگے بڑھیا نبی پاک دی چادر پکڑنی ہے رحمت کائنات دی قمیض دا پلو پکڑنی ہے تے غصے نال میں کھچنا شروع کر دیتا ہے میں کیا محمد جلدی میرا قرضہ ادا کر چھیتی میرا قرضہ ادا کر سردار عبد المطلب دی جڑی اولاد ہے وہ قرضہ دیر دے معاملے دے اندر انجی کر دیئے یعنی نبی پاک نال بڑے تلخ لہجے نال پیش آمدہ پہ بڑے گستاخانہ تے بے ادب لہجے نال پیش آمدہ پہ قریب سیدنا حضرت عمر رضی اللہ کو تانو کھڑے نے ہینڈ تلوار میں آنوی چو کڑیے کہن لگے اے اللہ
अल्लाह दिया दुश्मना अपना हाथ नबी पाक दी जिस्म मुबारक ते जात मुबारक को पीछे कर ले। अगर मैनू नबी पाक दी जात दा खतरा ना होए ते मैं तेरी गर्दन तन तो जुदा कर देवां। हुण सुनिया जे तवज्जो करया जे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी सीरत ते किरदार ज़ैद फरमांदे ने मेरे पैगंबर यंजुरु इला उमर फी सुकून व तुअदतिन व तबस्समा। नबी पाक हज़रत उमर वल प्यार नाल वेखी जांदे ने ते नाले महबूब मुस्कुराई जांदे ने। यहूदी मेरे पैगंबर नाल तलख लहजे नाल पेश आ रहे हैं, मेरे पैगंबर मुस्कुरा रहे ने। हाय क्या मंजर होएगा, अल्लाह दी कसम मैं दिल दे हथों मजबूर हां। नबी पाक मुस्कुरांदे होणगे ते उमर वेंदे होणगे, नबी पाक मुस्कुरांदे होणगे ज़ैद वेंदे होणगे। मैनू मंजर याद आया ते मैं दिल दे हथों मजबूर हां। मदीने दी को रात हुंदी महफिल नाती हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी। मदीने दी को रात हुंदी महफिल नात हुंदी अखियां दे सामने मदनी दी जात हुंदी। सिद्दीक नकीब हुंदे आका खतीब हुंदे, सिद्दीक नकीब हुंदे आका खतीब हुंदे। महफिल च बैठे होए साडे जे गरीब हुंदे। बिलाल नू वेखणे दी साडी भी औकात हुंदी। हाँ बिलाल नू वेखणे दी साडी भी औकात हुंदी अखियां दे सामने बदनी दी जात हुंदी। सदके जावां सहाबा दे नसीबा तो और फैसलाबादियो अज 1400 साल गुजर गए ने। नबी पाक ने इस दुनिया तो रेलत फरमाया, फैसलाबाद दे अंदर बैठ के तड़पदा पे हाय काश नबी पाक दे शहर मदीने दियां गलियां दे अंदर ही जाना नसीब हो जाए। ते उन्हां दे किस्मत दे क्या कहने जिन्ना मेरे पैगंबर नू वेखिया भी है ते मुस्कुरांदियां वेखिया है। जिन्ना मेरे पैगंबर दियां ज़ियारतां कीतियां ते नबी पाक ना खिड़खड़ा के नहीं सी हसिया कर दे, आप बसम फरमाया कर दे, मुस्कुराया कर दे हल्का हल्का। नबी पाक ने सलातो सलाम दे बारे ज़ैद कहंदे ने मैं नबी पाक दी कमीज खिचदा पिया, आप दी चादर खिचदा पिया। मेरे पैगंबर बड़े प्यार नाल बड़ी मुहब्बत नाल उमर वाल वेंदे पै ने ते मुस्कुरांदे पै ने। आप फरमांदे ने उमर तैनू ते इंज नहीं सी करना चाहिदा, तैनू ते चाहिदा सी मैनू कहंदा कि सोने दा करदा अच्छे तरीके नाल अदा कर दियो, ओनू कहंदा तू तकादा अच्छे तरीके नाल कर। हुण इंज करिया उमर फातिगी हक्काहु वजिदहु 20 साअन फी तमरिन। उमर इंज कर हुण बैतुल माल दे अंदर चला जा, इनू नाल ले जा, इदियां खजूरां इनू दे दे जेड़ा इदा करदा देने ते 20 सा खजूरां इनू ज्यादा दे दई। और नबी पाक दा उमर मैनू नाल लेके बैतुल माल दे अंदर चला गया। फरमांदे ने खजूरां तोल के दे दित्तियां ने जेड़ा मैं करदा लेना सी, जेड़ा 20 सा खजूरां मैनू अजाफी दे तो अजाफे दे तौर ते दित्तियां। मैं क्या उमर एका दे वास्ते देंदा पिया। हजरत उमर कहंदे ने नबी पाक ने फरमाया सी उमर जड़ी तू इनू कतल दी धमकी लाई है बदले दे अंदर 20 सा खजूरां दे छड्डी। 20 सा खजूरां मैं इस वास्ते दित्तियां ने। ऐ गल सुन के ज़ैद रो पिया ते रो करके कहंदा उमर मैनू पहचानिए। हजरत उमर कहंदे ने मैं ते तैनू नहीं पहचानदा। कहंदा मेरा नाम ज़ैद बिन साना है। हजरत उमर कहणगे अच्छा तू यहूदियां दा आलम है, क्योंकि इहदे नाम दा चर्चा ते बड़ा मशहूर सी मदीना पाक दे अंदर। फरमांदे ने ऐने करके जदों मैनू पता चलिया ना ज़ैद बिन साना है ते हजरत उमर कहण लगे एडा वड्डा
یہودیاں دا عالم ہون دے باوجود ساڈے نبی نال بڑی بے ادبی نال پیش آئے، بڑے عجیب طریقے نال پیش آئے، گل کیے تے زید رو کر کے کہندے نے عمر گل سن، جدوں میں پہلے دن نبی پاک دے چہرے نو ویکھیا سی میں اس دن ہی پہچان گیا سا کہ اللہ دے آخر رسول نے، بس تو علامتاں نہیں سی پہچانیاں، اے قرضہ دے کے تے تلخ لیڈا استعمال کر کے اختیار کر کے میں او بھی دوویں خوبیاں پہچان لیا نے تے عمر انی اشہدک رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ عمر گواہ ہو جا، عمر گواہ ہو جا، اج تو بعد میں اللہ نو رب من کے راضی، اسلام نو دین من کے راضی، محمد نو نبی من کے راضی۔ تے دوسری گل ہے عمر تینو پتہ ہے میرے کونے دولت بڑی ہے، میرے کونے مال بڑا ہے، اج تو بعد میں بھی تہاڈا واں تے میرا مال بھی سارا محمد دی امت دا ہے صلی اللہ علیہ وسلم۔ اتھوں اٹھے نے عمروں اپنے نبی نال میریاں ملاقاتاں کرا دے، ڈال لے کے چلے گئے نبی پاک دی خدمت دے اندر تے رحمت کائنات نو سارا واقعہ سنایا تے پڑھ دے کی نے اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، پھر کلمہ پڑھے ساری زندگی نبی پاک نال گزار دیتی ہے، غزوہ تبوک دے اندر لڑدیاں جامع شہادت نوش کر گئے نے۔ ایڈی لمبی حدیث سنان دا مقصد کی ہے، حضرت زید نے نبی پاک نو پہچانے ہیں، کائنات دے لوگوں میرے پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، پھر ساری زندگی نبی پاک دی وفاداری دے اندر گزار دیتی ہے، میرے پیغمبر دی تابعداری دے اندر گزار دیتی ہے۔ وہ کلمہ تے اسی بھی پڑھے ہیں، کلمہ مسلمانوں اسی بھی پڑھے، وہابیاں بھی پڑھے ہیں، دیوبندیاں بھی پڑھے ہیں تے بریلویاں بھی پڑھے ہیں۔ ہن کلمہ پڑھن دے بعد دیکھیں کیا ساڈا جینا نبی پاک دی سنت دے مطابق ہے، کیا ساڈیاں خوشیاں نبی پاک دی سنت دے مطابق نے، کیا ساڈیاں غمیاں نبی پاک دی سنت دے مطابق ہے۔ معذرت نال غصہ نہ کرنا، اے 3-4 دن پہلے تیرے ملک دے بازاراں دے اندر جو ہوئے ہیں کیا نبی دی سنت دے مطابق ہے؟ میں تے 12 ربیع الاول ایک جگہ تے پروگرام کنواس سے گیا، ویسے میری زندگی دا پہلا چانس ہے، میں بازار دے اندر میں کیا، بازار پورا سجیا سی تے اللہ دی قسمیں مسلمان بہنا بیٹیاں بازار دے اندر بے پردہ پھر دیاں سن، جی میں میلے دے اندر پھریا کر دیاں سن۔ اللہ کو اکبر، اللہ میرے پیغمبر تے جہالت ختم کنواس سے آئے، میرے پیغمبر تے بے گجائی ختم کنواس سے او پیغمبر تے پیغام لے کے آئے، یا ایوہ النبی کلی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ میرے پیغمبر حیات دا پیغام لے کے آئے، اس نبی دی ولادت دا نام لے کے مسلمانہ ٹول دی تھاپ تے رقص بھی کیتا، اس نبی دی ولادت دا نام لے کے بے پردہ بیٹیاں بازاراں دے اندر بھی نکلیاں، اس نبی دی ولادت دا نام لے کے حضاب بازار دے اندر پریاں بھی لے کے آندیاں، اس نبی دی ولادت دا نام لے کے معاشرے دے اندر ایسیاں رسومات پیدا کی دیاں جنہ دا طریقہ میرے محمد تو نہیں ملدا، میرے پیغمبر دے صحابہ تو نہیں ملدا۔ آئیے میرے ویر میرے بھائی، میں دعوت دینا چاہنا ایشا مسجد دے ممبر دا پیغام مثبت پیغام ہوندا ہے، میں دعوت فکر دینا چاہنا ہن تے ماشاءاللہ سنی بریلوی علماء بھی میدان عمل دے اندر آ گئے نے، وہ بھی کہن لگ گئے نے 12 ربیع الاول والے دن جو ساڈی قوم کر رہی ہے شریعت دی بالکل اجازت
اجازت نہیں دیندی. آئیے میں نبی پاک دے زید بن سانہ دا واقعہ تانوں سنائے. یہودیاں دے بہت بڑے عالم سن, میرے پیغمبر دا کلمہ پڑھیے, نبی دی ذات نو پہچانے, میرے پیغمبر دی ذات نو پہچانن دے بعد آپ دا کلمہ پڑھ کے اللہ دی قسمیں ساری زندگی نبی پاک دے نام لا کے پھر غزوہ تبوک دے اندر جام شہادت نوش کر لیا. لیکن میرے محمد پاک نال بے وفائیاں کیتیاں. اللہ اکبر اللہ, اساں کی پہچانیا اپنے نبی نو, میرے نبی نو تے اللہ دی قسمیں پتھراں وی پہچانیا, میرے پیغمبر نو تے درختاں وی پہچانیا, میرے پیغمبر نو تے جانوراں وی پہچانیا. توجہ کرنا, رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے, میرے پیغمبر نے فرمایا, آپ فرماندے نے میں اج بھی اس پتھر نو جاننا وا جڑا نبوت دا اعلان کرن تو پہلا مینوں سلام کریا کردا سی. کی کریا کردا سی؟ صدقے جاواں. ہے کون ہے؟ بولو کون ہے؟ تو میں سوال کرنا چاہنا, سارے ماشاءاللہ مکتبہ فکر دے لوگ بیٹھے نے, کنے دن ہو گئے دن دے اندر نبی پاک دے اتے 100 باری درود پاک پڑھیا ہو. پتھر نبی پاک نو سلام کرے تے نبی پاک دا امتی نبی پاک دی ذات تے درود پاک نہ پڑھے. پتھر نبی پاک نو سلام کرے تے نبی پاک دا امتی نبی پاک تے درود پاک پڑھنا بھول جائے. اللہ اکبر اللہ, میرے ادا مطلب ہے اسی نبی پاک دے امتی ہو کے پتھراں نال وی اگے چلے گئے. پتھر نبی پاک نو سلام کر دینے. تو میں نے یہ حدیث یاد آگی جامع ترمذی دی سناواں, رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ کو بیان کر دینے. نبی پاک دی عمر 13-14 سال, آپ سفر تجارت شام دے علاقے وال گئے. ایک جگہ تے قافلے والیاں جا کے بڑا ڈال لے آؤ, ایتھے جناب جا کے رک گئے. قریب ایک راکب رہندا ہے, اپنے مقام دی دوسری منزل تو نیچے اتر کے نبی پاک دے قریب آ کے کھڑا ہو گیا. کہنے لگے او قافلے والیوں, مکے دے چودھریو سردارو, اس بچے دے بارے دسونا ہے, بچہ کون ہے؟ لوگ کہنے لگے سردار ابو طالب دا بھتیجا ہے. یہ میرے پیغمبر صلاۃ و سلام دا بازو پکڑ کے کہندے ھذا رسول رب العالمین ھذا سید العالمین یبعثہ اللہ رحمت للعالمین. فرمایا کائنات دے لوگوں نبی پاک دی عظمت, میرے پیغمبر دا شان, میرے پیغمبر دا مقام. عمر نبی پاک دی 13-14 سال ہے. تے راہب کہندے ہوئے قافلے والے ہو, اے جڑا بچہ ہے یہ تے اللہ دا رسول بن والے, یہ بچہ تے جہانہ دا سردار بن والے, یہ بچہ تے رحمت للعالمین بن کے مبعوث ہون والے. مکے والے کہن لگے سردار, کہن لگے قافلے والے کہن لگے راہبا تینوں کیویں پتہ چلے اللہ دا رسول ہے, تینوں کیویں پتہ چلے جہانہ دا سردار ہے, تینوں کیویں پتہ چلے رحمت للعالمین بن کے آن والے. راہب کہندا کی پوچھتے ہو؟ میں اپنے مقام دی دوسری منزل تے کھڑا منظر ویندا پیا ساں. جدوں تسی اس پہاڑی تو نیچے اتر دے پیسوں, اس وادی دے اندر جننے درخت تے پتھر سن سارے اینو جھک جھک کے سلام کر دے پیسن. جننے بھی درخت پتھر سن سارے اس بچے نو جھک جھک کے سلام کر دے پیسن. مائی آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثالے, اما آمینہ دا جو لالے ساری دنیا چو بے مثال. اے گل مقدرہ دی کی سناوا, گل مقدرہ دی کی سناوا, آکے گلی ماں میں واری جاوا. سونا
سونا مکھڑا ہائے سونا مکھڑا سونی چالے ساری دنیا چو بے مثال اور صدیق عمر دی کیا بات صدیق عمر دی کیا بات ملیا جنانو سونے دا ساتھ ستے اج بھی آقا دے نالے ستے اج بھی آقا دے نالے صدقے جاواں قربان جاواں نبی پاک نے صلوات و سلام دا احترام میرے پیغمبر دی پہچان پتھراں نوں ہی ہوئی امتیاں تو ہی اپنے نبی نوں پہچان پتھر بھی نبی پاک نوں سلام کر دینے تو ہی اپنے نبی تے رج رج کے درود پاک پڑھیا کر اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما فرمایا بے شک اللہ دے فرشتے اپنے نبی تے درود پڑھتے نے ایمان والے تسی بھی ساڈے نبی تے درود و سلام پڑھیا کرو توجہ کرنا نبی پاک نے صلوات و سلام دی ایک دن نا رحمت کائنات نے صلوات و سلام احد پہاڑ تے میرے پیغمبر نے صلوات و سلام دے نال حضرت ابوبکر حضرت عمر حضرت عثمان رحمت کائنات نے صلوات و سلام پہاڑ دے اوپر نے تے پہاڑ نے حرکت کرنی شروع کر دی تھی احد پہاڑ نے نبی پاک نے صلوات و سلام دی پہاڑ تے موجودگی دے اندر حرکت کرنی شروع کر دی تھی میں اگلی گل سمجھان تو پہلا حدیث سناواں نبی پاک فرماندے نے احد پہاڑ ساڈے نال پیار کر دے اسی احد پہاڑ نال پیار کرنے ہاں ہائے نبی پاک نال پہاڑ بھی پیار کر دینے اللہ اللہ صدقے جاؤ انج کہہ لو اے پہاڑ بھی میرے پیغمبر دی محبت اندر حرکت کردہ ہوئے گا میرے پیغمبر نے ان کر کے قدم ماریا احد پہاڑ تے آپ فرماتے نے اثبت یا احد فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَعَلَيْكَ شَهِيدًا فرمایا پہاڑ احد پہاڑ ٹھہر جا رک جاؤ تینوں نہیں پتا تیرے تے ایک نبی ایک صدیق تے دو شہید موجود نے حالات صدیق نو بڑے سارے مسئلے ملتے نے لیکن میں اپنے موضوع دے مطابق گل کرنا چاہنا ہوں احد پہاڑ نے میرے پیغمبر نو پہچان لیا آپ نے کہا احد پہاڑ ٹھہر جا رک جا تے پہاڑ رک گیا پہاڑ رک گیا تے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا اے میرے نبی دے امتیوں جتھوں ساڈا نبی روک دیندے اتھوں پہاڑ رک گیا پر امتی شراب تو رکیا پہاڑ رک گیا پر امتی بدکاری تو نہیں رکیا پہاڑ رک گیا لیکن امتی مجرا ویکھن تو نہیں رکیا پہاڑ رک گیا امتی سودی کاروبار تو نہیں رکیا پہاڑ رک گیا امتی جناب شراب دیاں محفلاں تو نہیں رکیا پہاڑ رک گیا امتی رشوت لین تو نہیں رکیا پہاڑ رک گیا امتی ماں باپ دا دل دکھان تو نہیں رکیا پہاڑ رک گیا امتی غریب پراواں نو ستان تو نہیں رکیا پہاڑ رک گیا امتی اپنیاں بہناں دا حق کھان تو نہیں رکیا کی منیا نبی پاک نو کی پہچانیا نبی پاک نو قرآن کہندا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا
फरमाया कायनात दे लोगो पहचानो अपने नबी नो, पहचानो अपने नबी दी जात नो। ये ते जनाब पत्थरां ते पहाड़ां दी गल है, आओ लकड़ां दी गल करिए, दरख्तां दी गल करिए। सही मुस्लिम दी रवायत है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम सहाबी फरमाते ने आप कज़ाए हाजत वास्ते निकले ने, हैज करके चट्टियां मैदान है, मेरे पैगंबर नु को पर्दा नहीं मिलिया, ओट नहीं मिली। रहमत कायनात अलैहिस्सलातु वस्सलाम नु दो दरख्त नजर आए, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हैज जा करके एक पहाड़ दी शाख नु पकड़िया, हैज करके चलना शुरू कर दिता। अगे अगे नबी पाक चलते जांदे ने, पीछे पीछे दरख्त चलता जांदा है। मेरे पैगंबर इंज करके टाणी नु पकड़ के चलते जांदे ने ते दरख्त जमीन नु फाड़दा होया मेरे पैगंबर दे पीछे चलदा है। हदीस पाक दे अल्फाज ने इंज चलदे जिवें ऊंट दे नक दे अंदर नकेल पाई गए, रस्सी पकड़ के चलिया जांदे ते ऊंट पीछे पीछे चलदे। ये दरख्त मेरे मुहम्मद पाक दे पीछे पीछे चलदा जा रही है। ऐसे करके नबी पाक ने ये दूसरे दरख्त नाल जनाब करीब ले गए। मेरे पैगंबर फरमाते ने अल्लाह दे हुक्म दे नाल तुसी दोवें आपस दे अंदर मिल जाओ, इकट्ठे हो जाओ। मेरे पैगंबर ने हुक्म दिता दरख्तां नू, दोवें दरख्त रल गए ने, दोवें दरख्त इकट्ठे हो गए ने। नबी पाक ने हुक्म दिता दरख्तां नू मिल जाओ, की किया मिल जाओ, की किया मिल जाओ, मिल जाओ। नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कहना मान के दो दरख्त इकट्ठे हो गए ने। पर नबी पाक ने अपने उम्मतियां नु कहा मेरे उम्मतियों फासबाहतुम बिनिअमतिही इखवाना। मेरे पैगंबर इस दुनिया कायनात वास्ते रहमत दा पैगाम लेकर के आए, लड़ाइयां मुकान वास्ते आए, अल्लाह दुश्मनियां खत्म करने वास्ते आए। आप फरमाते ने मेरे उम्मतियों भाई भाई बन जाओ, मेरे उम्मतियों भाई भाई बन जाओ। इत्थे भरा भरा दा दुश्मन बन गया, उत्थे नबी पाक दा कहना मन के आप नु पहचान करके दरख्त मिल गए ने। पर अज नबी पाक दा उम्मती अपने भरावां नु मिल सकिया। बस झंडियां लाना ही नबी पाक दी मोहब्बत है, बस लाटा लाना ही नबी पाक दी मोहब्बत है, बस सरकार की आमद मरहबा कहना ही नबी पाक दी मोहब्बत है, बस नारे लगाना ही नबी पाक दी मोहब्बत है। और एक पासे दरख्तां नबी पाक नू पहचानिया, मेरे पैगंबर दी जात नू पहचान करके मिल गए। अज भरा भरा दा कत्ल करदा पिया है। अल्लाह दी कसम मैनू कल परसों किसी बंदे ने गल सुनाई, गुजरांवाले दे इलाके दे अंदर सक्के भरा ने अपने 5 भरावां नू कत्ल कीता है। किन्ने भरावां नू? ये नबी पाक दा उम्मती है ते रबीउल अव्वल दे महीने विच कत्ल कीता है। रंग शाह दे इलाके आरफ वाले दे इलाके दे अंदर मैनू एक दोस्त ने गल दसी, सक्के बाप नू सक्के बेटे ने ओदी गर्दन ते छुरी चला के ए तन तो सारा लैदा करके रख दिता। ए नबी पाक दे उम्मती ने क्या रबीउल अव्वल दा पैगाम ए होई सी? क्या नबी पाक दी आमद दा मकसद ए होई सी जो असी समझिया? ए दरख्त मिल गए ने, काश मुसलमान भी आपस के अंदर मिल जांदे। असी नबी पाक नू पहचानिया नहीं, जे पहचानिया हुंदा ते अज फलस्तीन दे अंदर जो कुछ हो रहा है कदी इंज ना हुंदा, कश्मीर दे अंदर जो कुछ हो रहा है कदी इंज ना हुंदा। असी अपने नबी दी जात नू पहचान, असी अपनी जात तो वध के अगे सोचिया? बोलो नहीं सोचिया। मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने उम्मत नू इकट्ठियां कीता ते अल्लाह खैर करे असी मौलवियां तुहानू लड़ा दिता, असां तुहानू अलग अलग कर दिता। पहले कसूर साडा फिर तुहाडा। मैं अक्सर कहंदा हुंदा वां साडी बदनसीबी दा आलम है वे, कुत्तियां दी लड़ाई होए वहाबी भी उथे, देवबंदी भी उथे, बरेलवी भी उथे, कुकड़ां दी लड़ाई होए सारे उथे, कंजरियां नचण वास्ते आन सारे उथे, खुसरे आए हुण सारे इकट्ठे, फिल्म देखनी होए सारे इकट्ठे, क्रिकेट दा मैच देखना होए सारे इकट्ठे,
فٹبال دا میچ ویکھنا ہوئے سارے کٹھے تے جدوں مسجد وچ آن دی واری آیا سی کہنے ہیں اے مسجد بھابیاں دی اسی جانا اے مسجد دیوبندیاں دی اسی جانا اے مسجد بریلویاں دی اسی جانا اے نبی اسی تانوں خراب کیتا ہے کاش امت دے علماء امت نو کٹھیاں کر سکدے کر چھڑ دے اللہ دی قسم فلسطین دے موجودہ حالات نہ بن دے اللہ سانو نبی پاک دی سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اور اپنے بھیڑاں بھراواں رشتہ داراں محلے داراں اپنی برادری قبیلے دے اندر اللہ مل جل کے رہن دی توفیق عطا فرمائے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے درختاں نو ملائے درخت مل گئے نے آپ قضائے حاجت تو فارغ ہوئے میرے پیغمبر فرماندے نے اللہ دے حکم نال جتھوں آئے ہو اوتھے ٹر جاؤ جتھوں آئے ہو اوتھے ٹر جاؤ اے درخت جتھوں آئے سن اوتھے اوتھے چلیں گے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا کائنات دے لوگو نبی پاک نے صلوات و سلام نو پہاڑاں تے پتھراں تے درختاں پہچانیا اور نبی پاک نو جانوراں وی پہچانیا اللہ بخاری پاک دی روایت ہے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے صحابی بیان کر دینے این کر کے چروایا بکریاں چراندا پھردا ہے تے بھیڑ جناب بھیڑیے نے حملہ کیتا ایدی ایک بکری اٹھا لیے تے لے کے جناب نسن لگ گیا اے چروایا پیچھے دوڑیے انہیں اپنے جناب جانور نو چھڑا لیا اپنی بکری نو چھڑا لیا تے پیڑیا بیٹھ گیا تے بیٹھ کے کہندا ہے اوے اللہ دیا بندیا اللہ نے میری روزی دا انتظام کیتا سی تو میرے کون واپس چھین لیے اے چروایا بڑا حیران ہو کے کر کہندے عجیب گل ہے درندے بھی گلاں کر لگ گئے نے پیڑیے بھی گلاں کر لگ گئے نے اللہ اکبر اللہ تے پیڑیا بول کر کے کہندا میں دے نالوں وڈی تینوں تجب والی گل دساں تو ایتھے بکریاں چراندا پھرنے تے محمد مدینے دے اندر لوگاں نو دین دسدا پھردا ہے صلی اللہ علیہ وسلم نبی پاک نو بھیڑیاں وی پہچان لیا جانوراں وی پہچان لیا تے بڑا مشہور واقعہ رحمت کائنات نے صلوات و سلام ایک دن اپنے صحابی دے باغ دے اندر انصاری صحابی باغ دے اندر میرے پیغمبر گئے نے نبی پاک نے قدم رکھیا نا تے نظراں اونٹ دیاں میرے پیغمبر دی ذات مبارک تے پہ گئیاں اللہ دی قسم حدیث پاک دے اندر آندے اے اونٹ اکھاں وچوں آنسو وی بہا رہی ہیں تے اپنی زبان نال روئی جا رہی ہیں جویں جناب بڑاندے نے اونٹ نالے اکھاں وچوں آنسو بہا رہے ہیں نالے جناب آوازاں نکالی جا رہی ہیں نبی پاک نے صلوات و سلام نو ویکھیا اونٹ نے میرے پیغمبر نو پہچان لیا وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیغمبر صرف انسان واسطے ہی رحمت نہیں بن کے آئے حیوان واسطے تے جہان واسطے رحمت بن کے آئے نبی پاک نے اونٹ نو روندیاں ویکھیا نا رحمت کائنات اگے بڑھے نے میرے پیغمبر نے دی کان پٹی دے تھلے جا کے ہاتھ رکھ لیے میرے پیغمبر دا ہاتھ لگے روندا اونٹ چپ کر جاندا ہے یہ جناب روندا اونٹ چپ کر گیا نبی پاک نے صلوات و سلام نے فرمایا کون ہے دا مالک انصاری صحابی آگے کہنے لگے سنیو میں دا مالک ہوں نبی پاک فرماندے نے اس جانور دے معاملے دے اندر اللہ کولوں ڈر جاؤ تیرے اونٹ نے مینوں شکایتاں لائیاں نے میرا مالک میرے کولوں کم زیادہ لیندے تے مینوں چارہ تھوڑا دیندا ہے اونٹ نبی پاک نو پہچان گیا تے دوسری گل ہے اس اونٹ دے نکلے ہوئے آنسو میرے پیغمبر کو برداشت نہیں ہوئے نبی پاک نے انہوں چپ کرایا آج تیرے معاشرے دے اندر بوڑھے باپ نو روندیاں میں ویکھیا تیرے معاشرے دے اندر میں بوڑھی ماں نو روندیاں ویکھیا تیرے معاشرے دے اندر غریب بہناں تے بھراواں نو روندیاں ویکھیا میں تیرے معاشرے دے اندر یتیم بچے تے بچیاں نو روندیاں ویکھیا تیرا دل ایڈا سخت ہو چکی ہے وہ کلمہ اس نبی دا پڑھے جدے کول روندا اونٹ نہیں برداشت ہویا تے تو نبی پاک دا کلمہ پڑھ کے باپ نو
رویں تینوں شرم نہیں آندی تو نبی پاک دا کلمہ پڑھ کے بڑی ماں نو رویں تینوں حیا نہیں آندا اے تے اونٹ نا اللہ دی قسم رحمت کائنات نے صلوات و سلام نے مسجد نبی بنائی نا میرے ابتدائی دناں دے اندر ایک مسجد نبی کچی ایدی چھت کھجوراں دے تنیاں دی تے پتیاں دی اللہ کو اکبر اللہ رحمت کائنات نے صلوات و سلام مسجد نبی دے اندر ایک کھجور دے تنے نال ٹیک لگایا کر دے اللہ او دے نال خطبہ ارشاد فرمایا کر دے ہائے کیا مندر ہوئے گا کائنات دے لوگوں مدینہ پاک ہوئے گا مسجد نبی ہوئے گی میرے محمد کھجور دے تنے نال ٹیک لگا کے خطبہ ارشاد فرمان دے ہونگے ایک دن نبی پاک دی ایک صحابیہ نے اللہ کو اکبر اللہ نبی پاک واسطے ممبر بیان تیار کروا دیتا مسجد نبی کے اندر پہلا ممبر رکھن والی ایک صحابیہ عورت اللہ کو اکبر اللہ تو پتا چل دے اسلام واسطے بیتے مردہ نے اپنا اپنا حصہ ڈالی ہے اتھے عورتہ نے بھی اپنا آج بھی کئی بہناں بیٹیاں ماما موجود نے اللہ دی قسم مسجد بن دی ہوئے مدرسہ بندا ہوئے کوئی نیکی دا کام ہوئے اگے بڑھ کے حصہ لیندیاں نے میں شاید گزشتہ جمعہ بھی عرض کیتا سی میری ایک بہن جس دن میں مرکز دی بنیاد رکھی اس دن انہیں کمیٹی ڈالی اور تقریباً 2-4 ہفتے پہلے انہاں پیسے بھیجے جی میں کمیٹی ڈال کے مسجد واسطے ہے پیسے بھیجے نے اللہ دی قسم آج بھی وہ جذبہ موجود ہے آج بھی ایسیاں بہناں موجود نے اللہ ایسیاں بہناں نو اپنے گھران دے سکھ عطا فرمائے اپنیاں گھران دیاں بہاراں نصیب فرمائے اللہ کو اکبر اللہ خار کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام واسطے ممبر تیار ہو گیا آپ ممبر تے جلوہ گر ادھر ویکھیں دے ہن اسی 1450 سال بعد مدینہ پاک جانے نہ تے او ممبر ہے تے نہ نبی پاک نے صلوات و سلام خطبہ ارشاد فرماندے نے ہن ایڈیاں بغاراں نے تے کنیاں باہر آن گیاں جدوں نبی پاک اس ممبر تے کھڑے ہو کے صحابہ نو خطبہ ارشاد فرمایا کر دے سن اللہ کو اکبر اللہ راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی جینے میں وہ جینا ہے کیا بات ہے جینے کی عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے عرصہ ہوا طیبہ کی گلیوں سے وہ گزرے تھے اس وقت بھی گلیوں میں خوشبو پسینے کی اس وقت بھی گلیوں میں خوشبو پسینے کی راتیں بھی مدینے کی باتیں بھی مدینے کی مدینے دی گل میں کی کراں دل دے ہتھوں مجبور ہوں مدینے دیاں میں بہاراں تو صدقے اللہ تو انو سارے انو نصیب فرمائے اوتھے لے جائے تیرا بوتھے ہی رکھ لوے مدینے دیاں میں بہاراں تو صدقے مدینے دیاں میں بہاراں تو صدقے مدینے دیاں میں بہاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے اے کم نہیں ٹھیک بالکل شرن جائز نہیں اللہ تہاڈی محبت قبول فرمائے انج دا کام خطبہ جمعہ دے دوران نہیں کرنا چاہیے مدینے دیاں میں بہاراں تو صدقے او چمیاں جنانے نبی جی دیاں تلیاں چم
چومیاں جنالے نبی جی دیاں تلیاں مدینے دیوں نا بازاراں تو صدقے مدینے دیوں نا بازاراں تو صدقے اور گونجے اذان بلالی جنا چوں گونجے اذان بلالی جنا چوں مسجد نبوی دے مناراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے بڑا پیار والا جملہ انشاءاللہ کلیجے ٹھنڈ پہ جائے گی اے ممبر نو چھاٹی کے نبی جنو چاوے خطبے نو چھاٹی کے نبی جنو چاوے ہائے جنت دے اونا سردارا تو صدقے جنت دے اونا سردارا تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے صحابہ دی گالوں لگی دے صحابہ دیوں نوکروں ذرا محبت نال سماعت فرمانا پتہ لگے صحابہ دی نوکر بیٹھے نے جملہ مکمل ہوئے تڑپ جانا اللہ لیٹے جو رازے چی آقا دے نال لیٹے جو رازے چی آقا دے نال مدنی دے اونا میں یاراں تو صدقے آقا دے ہونا میں یاراں تو صدقے پھلاں تو صدقے تے خاراں تو صدقے مدینے اللہ دی قسم مدینے دیاں بہاراں اللہ تینو مینوں نصیب فرمائے میرے پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے آپ نے کھجور دا تنا سائیڈ تے کروا دیتا ممبر تے جلوہ گر ہوئے میرے پیغمبر نے خطبہ پڑھنا شروع کیتا ادھر نبی پاک نے خطبہ شروع کیتے ادھر کھجور دے تنے نے رونا شروع کر دیتا اللہ کیوں اس کھجور دے تنے نے میرے محمد نو پہچان لیا صلی اللہ اس سکی لکڑی نے نبی پاک نو جے تو نبی پاک نو نہیں پہچانیا تیرے نالو کھجور دا تنا اچھا ہے اگر تو نبی پاک دی ذات نو نہیں پہچانیا تیرے نالو کھجور دا تنا اچھا ہے نبی پاک دی جدائی اس کھجور دے تنے کوڑ برداشت ہوئی کہ نبی پاک نے پتہ کی فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا کئی لوگ آنگے انہاں دے چہرے چمک دے ہونگے تے میں ویک کے کہاں میرے امتی آگئے نے جو ہی قریب آنگے درمیان دے اندر میرے انہاں دے درمیان دیوار حائل کر دیتی جائے گی نبی پاک فرماندے نے میں عرضاں کرانگا لائے تے میرے امتی نے تے اللہ فرمان کے سونیوں تسی نہیں جان دے اے تواڈے او امتی نے جنہ تواڈے تو بعد تواڈے دین نو بدل دیتا کیویں برداشت کریں گا نبی پاک دی جدائی اور میرے پیغمبر دی جدائی تے کھجور دا تنا نہیں برداشت کر سکیا تو نبی پاک علیہ السلام دا امتی ہو کے دنیا تے رہ کے مرضی دی زندگی مرضی دی محبت مرضی دا پیار جتھے جناب اپنے من دی واری آئے اتھے مسلک بھی یاد آ جاندہ ہے مذہب بھی یاد آ جاندہ ہے دین بھی یاد آ جاندہ ہے تے جدوں اپنا من نہ ہوئے پھر کوئی مذہب نہیں کوئی دین نہیں کوئی محبت نہیں اللہ کو اکبر اللہ نبی پاک علیہ السلام دے اے کھجور دے تنے نے آپ دی جدائی برداشت نہ کی تھی صحابہ کہتے نے اے کھجور دا تنا
تنا رو رہی ہے. میرے پیغمبر نے 2 باری ممبر تو اترے نے. ایک باری حسن و حسین نو اٹھا کر کے لائے اور دوسری مرتبہ نبی پاک علیہ السلام نے ایک کھجور دے تنے نو چپ کران واسطے آپ نیچے اترے. بخاری پاک دی حدیث جڑی او دے اندر نبی پاک نے اس کھجور دے تنے تے ہاتھ رکھیا. ایک کھجور دا تنا روندا چپ کر گیا. دوسری روایت دے مطابق میرے پیغمبر نے اس کھجور دے تنے نو سینے نال لایا. اے روندا کھجور دا تنا چپ کر گیا. میں کہندا خنما نبی پاک اس دنیا کائنات دے اندر مدینہ پاک دے اندر موجود سن. کھجور دا تنا رویا, میرے پیغمبر نے انہوں چپ کرایا. میں انہوں دس اج روندے باپ نو کون چپ کرائے, اج روندی ماں نو کون چپ کرائے, اج غریب بھراواں نو کون چپ کرائے, اج غریب روندیاں بہناں نو کون چپ کرائے. اے نبی دی امتیا, اس نبی دا کلمہ پڑھے جس نبی کولو روندا کھجور دا تنا برداشت نہیں ہویا. تیرے سامنے تیرا بھرا سکا بھرا رو رو کے بلک بلک کر کے اٹھ کے چلا جاندا ہے, تیرے دل تے اثر نہیں ہوندا. پتہ اے ہوئی چلدا ہے ساڈی حیثیت اس کھجور دے تنے جنی بھی نہیں رہ گئی. اگر اسی نبی پاک نال محبت کر دے صحیح معنی دے اندر, اللہ دی قسم ساڈے عمل دے اندر نبی پاک دی سیرت دے کردار نظر آندا. اللہ دا قرآن اعلان کرے لو, قرآن پاک دی آیت پڑھا گل ختم کریے. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالی نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. فرمایا نبی اساں تانوں شاہد بنایا, مبشر بنایا, نذیر بنایا, داعی اللہ بنایا تے سراج منیر بنایا. میں شروع دے اندر کیا جویں سورج چمکدے ایویں میرے محمد پاک دا کردار چمکدا نظر آندے. اج بھی روشنی حاصل کیتی جا سکدی ہے میرے پیغمبر دی سیرت تے کردار تو. اج بھی زندگیاں سواریاں جا سکدیاں نے. اے کوئی روشنیاں سن جدے نال صدیق نو صداقت ملی, کوئی روشنیاں سن جدے نال عمر نو عدالت ملی, اے کوئی روشنیاں سن جدے نال عثمان نو حیا ملی, اے کوئی روشنیاں سن جدے نال علی نو شجاعت ملی, اے کوئی روشنیاں سن جدے نال بلال نو استقامت ملی, سلمان نو دین ملیا, حضرت بلال نو استقامت ملی. آئیے نبی پاک دی سیرت نو پڑھیے, آپ دی ذات نو پہچانیے. پھر نبی پاک دے حسن دی گل اس آیت دے اندر اللہ فرماندے نے وسراج منیرا وسراج منیرا وسراج منیرا. جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا گئے بل دیکھے, ہر کوئی فدا گئے بل دیکھے, دیدار کا عالم کیا ہوگا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا. جب حسن تھا ان کا جلوہ نما, انوار کا عالم کیا ہوگا. ہر کوئی فدا گئے دل دیکھے, ہر کوئی فدا گئے دل دیکھے, دیدار کا عالم کیا ہوگا. اللہم صلی علی سیدنا و مولانا محمد. جتھے میرے حضور دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے. جتھے میرے حضور دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے. وچ حشر دے آقا آکھن گے, وچ حشر دے آقا آکھن گے, اینو چھڈ دیو اے تے میرا ہے. اللہم
صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم. اللہ تعالیٰ سونے دی سیرت نو سمجھن دی توفیق عطا فرمائے.